اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ نَجَّيْنَاكُمْ وَإِذْ تے جس ویلے نجیناکم اسی تانوں نجات دتی من آل فرعون آل فرعون کولوں یسومونکم سوء العذاب یسومونکم تانوں دیندے اے سوء العذاب بڑا ہی سخت عذاب یذبحون ذبح کر چھڑدے اے ابناءکم تواڈیاں بچیاں نو ذبح کر چھڑدے اے ویستحیون تے قابو کر لیندے اے یا قیدی بنا لیندے اے اپنے غلام بنا لیندے اے نساءکم تواڈیاں زنانیاں نو وفی ذالکم بلاء من ربکم عظیم